مسلمان تیرا خزانہ ایمان، مسلمان تیرا خزانہ ایمان، تیرے پڑھنے لئی او تیرے پڑھنے لئی رب دا قرآن، مسلمان تیرا خزانہ ایمان، اے دنیا دی شہرت اے دنیا دی دولت کر دیے سجینا، قبر وچ ہنیرا کر دیے سجینا، قبر وچ ہنیرا، یاد رکھ ایک دن اے مٹنا جہان، یاد رکھ ایک دن اے مٹنا جان، مسلمان تیرا خزانہ ایمان، مسلمان تیرا خزانہ ایمان، تیرے پڑھنے لئی آیا رب دا قرآن، مسلمان تیرا خزانہ ایمان، رب دے عذاب نو دعوت پہ دیندے، رب دے عذاب نو دعوت پہ دیندے، پڑھ دینے کلمہ کنجریاں ویندے، پڑھ دینے کلمہ کنجریاں ویندے، یاد رکھ اس دن، یاد رکھ اس دن تینوں کون بچاوے گا، کون بچاوے گا، او جس دن چھڈیا تو رب دا قرآن، او جس دن چھڈنا تو رب دا قرآن، مسلمان تیرا خزانہ قرآن، مسلمان تیرا خزانہ ایمان، تیرے پڑھنے لئی اور رب دا قرآن، مسلمان تیرا خزانہ ایمان، حیات غیرت دا نکلیا جنازہ، عذاب میں دیواں گا رب دا
ہے وعدہ حیات غیرت دا جس دن نکلیا جنازہ دیواں گا عذاب میں رب دا ہے وعدہ رب دا ہے وعدہ جھوٹ نہیں او سجنا جھوٹ نہیں او سجنا اے رب دی زبان مسلمان تیرا خزانہ ایمان مسلمان تیرا خزانہ ایمان تیرے پڑھنے لئی رب دا قرآن مسلمان تیرا خزانہ ایمان مسلمان توجہ کر اے اللہ دیا بندیا اے جڑا عذاب ویکھ رہا ہے اے اللہ دی نافرمانی دا سبب ہے جدو مسلمان اللہ دی نافرمانی کردا ہے پچھلیاں قوماں دے اندر غور کر کے ویکھ لے اللہ دے قرآن نو پڑھ کے ویکھ لے جنہ میں اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے اللہ تعالیٰ نے اسی طرح عذاب دے کے اس قوم نو ختم کر دیتا ہے اج تو بھی اسے بہانے دے وچ آ جاویں گا اسے لعنت دے وچ آ جاویں گا بے خوف ہو کے ہر طرح دا گناہ کردا جا رہا ہے کردا جا رہے دن رات اللہ دے عذاب نو دعوت دینا پیائیں اللہ دیا بندیا کچھ شرم ہونی چاہیے کچھ حیا ہونا چاہیے کچھ غیرت ہونی چاہیے اللہ دیا بندیا توجہ کر میں تیرے سامنے کی بیان کرنا پیا اللہ تعالیٰ نے مومنا واسطے اللہ نے قرآن بھیجا ہے دین اسلام